بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم وبارك وسلم ثم صل عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون. واجب الاحترام سامعین حضرات، اللہ وحدہ لا شریک خالق کائنات مالک ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھی۔ صاحبوں اور عزیز ساتھیوں، روز اول تو لے کے حق و باطل آپس دے اندر مار کا آرا رہے نے اور باطل قوتاں دی ہر ممکن ایک خواہش اور کوشش رہی کہ اہل حق نو دبا دیتا جائے، مٹا دیتا جائے، اسلام دے پرچم نو سرنگو کر دیتا جائے۔ لیکن اللہ نے ہر دور اندر اونا دے منصوبیاں نو خاک اندر ملایا اور ہر دور اندر اسلام دا پرچم بلند فرمایا۔ جنوں عرش والا رب نہ مٹائے سارا جگ مل کے انہوں مٹا سکدا نہیں مٹا سکدا۔ ایدی آواز تھوڑی جی کم کر دے۔ تو اللہ ذوالجلال نے ہر دور دے اندر اسلام دا پرچم بلند فرمایا ہے، اور رب العالمین دا قرآن ذرا بڑے اختصار دے نال نوٹ فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون۔ اللہ ذوالجلال اپنے قرآن دے اندر اعلان فرما رہے نے او لوگ جنہاں نے اپنیاں زباناں دے وچوں کہہ دیتا ربنا اللہ کہ ساڈا رب اللہ ذوالجلال ہے، یعنی انہوں نے اپنی زبان چو اس بات دا نعرہ لگا دیتا ہے کہ اللہ ذوالجلال نو من دینے، رب العالمین دی توحید دا اقرار کر دینے۔ آئیے ذرا غور فرمانا، میرے آقا علیہ السلام انج کوہ صفا پہاڑی تے تشریف فرمانے تے پیارے پیغمبر علیہ السلام نے سب تو پہلے نمبر تے اللہ ذوالجلال دی توحید دا اعلان نہیں فرمایا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی نبوت رسالت دا اعلان نہیں کیتا۔ پیارے پیغمبر علیہ السلام انج مکے والیاں دے سامنے تشریف فرمانے تے میرے آقا علیہ السلام اپنی ذات نو لوگاں دے سامنے احتساب واسطے پیش فرما رہے نے۔ پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے مکے والے ہو حل وجدتمونی صادقاً او کاذبا۔ اے مکے والے ہو میں تو آڈے اندر 40 سال دا طویل عرصہ گزاریا ہے، تھوڑا عرصہ نہیں کہ ایک بندہ کسی جگہ تے رہ کے 40 سال دا عرصہ گزار دیندہ ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میرے 40 سالاں دے دن تو آڈے سامنے، 40 سالاں دیاں راتاں تو آڈے سامنے۔ اے مکے والے ہو دسو ہاں تسی میں نو سچا پایا ہے کہ جھوٹا پایا ہے؟ اے سارے مکے والے جواب دے رہنے۔ مکے والے کہنے لگے ما جربنا علیک الا صدقا۔
عبداللہ دے بیٹے اسی آج تک تیری زبان دے وچوں جھوٹ سنیا ہی کوئی نہیں. سبحان اللہ. انہاں ساریاں نے گواہیاں دے دتیاں نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے بارے. ہن میرے آقا فرماندے نے مکے والو جیڑی میں دعوت لے کے آیا نا, جیڑی میں تانوں دعوت دینا چاہنا وا, میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے قولوا لا الہ الا اللہ. مکے والو اپنی زبان دے وچوں اقرار کر لو, لا الہ الا اللہ پڑھ لو, اللہ تانوں کامیابیاں عطا فرما دین گے. ہن میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جدو توحید دا اعلان کیتا نا, اے سارے مخالف بن گئے نے, لڑائیاں شروع ہو گئیاں نے, جھگڑے شروع ہو گئے نے کہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی مخالفت کرنی شروع کر دیندے نے. اور میں صدقے جاواں ایک شاعر نے بڑی پیاری گل کیتی ہے, آندا میں صدقے نبوت دا اعلان کر کے, میں صدقے نبوت دا اعلان کر کے, محمد نے بونڈاں دی کھکھر ہلائی, یہودی عیسائی ایرانی تورانی, یہودی عیسائی ایرانی تورانی, مکی ہاشمی ہندی چینی ملائی, اور بنے سارے دشمن لہو دے پیاسے, بنے سارے دشمن لہو دے پیاسے, پھڑو مارو مارو دہائی دہائی. تے اگو جواب کی دے رہے نے, اے ساڈے محبوداں دا بے ادب جمعیاں, اے ساڈے خداواں دا بے ادب جمعیاں, لئی پھر دائے اکو خدا دی خدائی. میں صدقے جاواں میرے پاک پیغمبر علیہ السلام نے اعلان کر دیتا ہے, یار ویکھو نا کیڑا دکھ ہے جڑا میرے پاک پیغمبر علیہ السلام نے اسلام دی خاطر نہیں اٹھایا, کیڑیاں تکلیفاں نے جیڑیاں میرے پاک پیغمبر علیہ السلام اسلام دی خاطر برداشت نہیں کر دے رہے. میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے, پیارے پیغمبر علیہ السلام دے گل پاک اندر صافہ پا کے وٹ چاڑے جا رہے نے, کتے میرے پاک پیغمبر علیہ السلام دے رستے اندر کانٹے بچھائے جا رہے نے. میرے پاک پیغمبر علیہ السلام بیت اللہ دے اندر نماز ادا کر رہے نے, کافراں ظالماں نے اونٹ دی گندی اوجری لے آ کے میرے پاک پیغمبر دی کمر تے رکھ چھڑیے. ذرا تصور دی دنیا وچ ویکھو نا, میرے پاک پیغمبر علیہ السلام نے سر سجدے اندر رکھے آئے, اللہ ذوالجلال نو فرماندے ہونگے, عرشاں والیا ربا میں تے کدی کسے نو دکھ بھی نہیں دیتا, میں تے کدی کسے نو مندہ بھی نہیں بولیا, عرشاں والیا ربا میں تے کدی کسے دے بارے برا بھی نہیں سوچیا. نماز دی حالت اندر اونٹ دیاں گندیاں اوجریاں رکھ دیتیاں نے. میرے پاک پیغمبر علیہ السلام ہونے ہمتاں نہیں رہ گئیاں سر اٹھان دیاں, طاقتاں نہیں رہ گئیاں سر اٹھان دیاں, لیکن میرے آقا سجدے دے اندر پڑھ رہے نے, سبحان ربی اللہ, اللہ ذوالجلال دی تسبیحات بیان کر دے جا رہے نے. تے حضرت عبداللہ بن مسعود نے نا دوڑ کے جلدی نال میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی حضرت فاطمہ نو جا کے دسیا, کہہ دو رضی اللہ تعالی
حضرت فاطمہ نو جا کے عرض کر دینے فاطمہ بیت اللہ دے اندر ظالمہ نے تیرے ابو دی کمر تے اونٹ دیاں گندیاں اوجریاں لے آ کے سٹ دیتیاں نے حضرت فاطمہ دوڑ دیاں آئیاں انج بیت اللہ دے اندر تشریف لے آئیاں نے تھوڑی جائی عمر حضرت فاطمہ دی تے اپنے نکے نکے ہتھاں نال ابو دی کمر تو اوجری ہٹان دیاں نے نالے نہ ظالمہ واسطے بد دعا کر دیاں جا رہیاں نے یارو جان دے ہو نا بیٹیاں جدو اپنے ماں باپ دے سامنے ہاتھ پھیلا دین دیاں نے تے ماں باپ اپنیاں بیٹیاں نو خالی نہیں لٹایا کر دے اے حضرت فاطمہ نے آسمان دی طرف ہاتھ اٹھا لینے پھر اللہ ذوالجلال اس بیٹی نو کیویں خالی موڑ دے وے اے بیٹی کسے عام بندے دی نہیں بلکہ بیٹی محمد مصطفیٰ دیئے صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام نو دیوانہ تے مجنوں آکھیا گیا پیارے پیغمبر علیہ السلام اے بھی گوارا کر دے رہے میرے پاک پیغمبر علیہ السلام نو گالیاں لوگ کٹ دے رہے پیارے پیغمبر علیہ السلام اے بھی گوارا کر دے رہے کیڑا دکھے جڑا میرے پاک پیغمبر علیہ السلام نے اسلام دی خاطر نہیں اٹھایا پھر بھی پیارے پیغمبر علیہ السلام اپنے پیراں تے پکے نظر آ رہے نے اللہ ذوالجلال فرماندے نے ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون اللہ ذوالجلال اپنے بندیاں دا امتحان کر دینے آسمان دینے کہ اپنے پیراں تے پکا رہن والا کون ہے اور اپنے پیراں تو پھر جانا ہل جان والا کون ہے آئیے ذرا غور فرمانا جنہ اللہ ذوالجلال کسے نال پیار بہتا کر دینے اونا ہوندا امتحان بھی بہتا لین دینے یعنی بندہ جنہ اللہ ذوالجلال دا پیارا ہوئے گا نا قریبی ہوئے گا اللہ ذوالجلال اونا اس بندے دا امتحان بھی زیادہ کر دینے اور مولا فرمان دینے دنیا اندر تنگی دے وے خاص پیارے یاران کافر ظالم فاسق فاجر او لٹ دینی موج بہاراں حضرت آدم کڈ بہشتوں اے چھوٹا امتحان تے نہیں نا نبی نالو ود کے اللہ ذوالجلال دے قریب کیڑا ہو سکدا ہے حضرت آدم کڈ بہشتوں کنے سال روایا تے حضرت نو نبی نے کنا دکھ اٹھایا چیر دیتا زکریا تائیں سارو تیرا کاری ایوب دے تن پائی بیماری کھیڑ مصیبت باری میں دس رہا اللہ ذوالجلال ویکھنا چاہندے نے کہ اسلام تے پکا کون رہن والا ہے اور اسلام تو پھر جان والا کون ہے میرے آقا خود مضبوط نے ہن پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ تے نظراں ماریے میرے پاک پیغمبر علیہ السلام دے پیاریاں تے نظر ماریے پیارے پیغمبر علیہ السلام نا ایک دن اپنے گھروں باہر نکلے تے پیارے
प्यारे पैगंबर अली सलाम इंज आ रहे ने ते मेरे पाक पैगंबर अली सलाम ने देखिया अबू जाल बेईमान यासर ते यासर दे घर वालियां नूं पानी दे अंदर गोते देंदा है पिया और कदी उन्हां नूं तपदी रेत ते लटांदा है पिया उन्हां ते जुल्म ते ज़ियादतियां करदा है पिया। मेरे पाक पैगंबर अली सलाम फरमांदे ने इस बिरो या आले यासिर यासर ते यासर दे घर वालिओ सबर करो अल्लाह तुहाडे महल अपने जन्नत विच बना छड़े ने। सुभान अल्लाह। इस बिरो या आले यासिर यासर ते यासर दे घर वालिओ सबर करो अल्लाह सुल जलाल ने तुहाडे महल अपने जन्नत विच बना दिते ने। अल्लाह सुल जलाल दी कसम है जदों कोई बंदा अपने रब दा बन जांदा है फिर अल्लाह सुल जलाल अपने बंदियां नूं कदी जाया नहीं फरमाया कर दे। रब्बुल आलमीन अपने बंदियां नाल प्यार कर देने इस वास्ते अल्लाह सुल जलाल फरमा रहे ने इन्नल्लज़ीना क़ालू रब्बुनल्लाह सुम्मा इस्तक़ामू फला खौफुन अलैहिम वला हुम यहज़नून। अज सानू छोटी जी परेशानी आ जाए ना इस्लाम की वजह तो पट्टी साहब दीन की वजह तो असी यकीन जानो अपनी जुबान दे विचों गिले शिकवे करते रह जाने लो जनाब मेरा तो नुकसान हो गया है मैनू तो परेशानी आ गई है मुसीबत पहुँच गई है। अल्लाह जुल जलाल दी कसम है साडे तो पहले जड़े लोग गुजरे ने उन्हां दे सिरां ते आरियां रख के चीर दिता गया। साडे तो पहले जड़े लोग गुजरे ने उन्हां दे जिस्म तो गोश्त हड्डियां तो जुदा कर दिता गया लेकिन अपनी जुबान चो फिर भी पढ़ते रहने ला इलाहा इल्लल्लाह। अल्लाह सुल जलाल दी तौहीद दे तराने बुलंद कर दे जा रहे ने। आइए जरा गौर फरमाना सानू भी अपना ईमान पुख्ता करना चाहिए है और जदों बंदा अल्लाह सुल जलाल ते अपनियां डोरियां सुट देंदा है ना फिर अल्लाह सुल जलाल आसमान तो आप बंदे दे मुआवन ते मददगार बन जाते ने। तुसी भी इस्लाम ते डट जावो इस अंदाज दे नाल डटो जिस अंदाज दे नाल हबशे दा बिलाल डट गया इस अंदाज दे नाल डटो जिस अंदाज दे नाल इब्राहिम खलीलुल्लाह डट गए इस अंदाज दे नाल डटो जिस अंदाज दे नाल सूली ते हजरत खुबैब डट गए ने इस अंदाज दे नाल डटो जिस अंदाज दे नाल हजरत खबाब बिन अरत डट गए ने इस अंदाज दे नाल डटो जिस अंदाज दे नाल मां दी सुमैया डट गईयां ने इस अंदाज दे नाल डटो जिस अंदाज दे नाल मेरे मुहम्मद मुस्तफा डट गए ने। इस अंदाज दे नाल इस्लाम ते पक्किया रहना चाहिए मजबूत रहना चाहिए। परेशानियां मुसीबतां आजमैशा ये ते आ ही जातियां ने लेकिन अल्लाह सुल जलाल दा हर हाल अंदर शुक्रिया अदा करना चाहिए है। ये बात नूं नोट फरमा लवो आजमैश अल्लाह दी तरफों ते सबर बंदे दी तरफों। सुभान अल्लाह। यानी आजमैश अल्लाह जुल जलाल कर देने ते सबर बंदे नू करना चाहिए है। अल्लाह जुल जलाल अपने कुरान दे अंदर ऐलान फरमा रहे ने अम हसिबतुम अन तदखुलुल जन्ना वलम्मा यातिकुम मसलुल लज़ीना खलौ मिन क़ब्लिकुम मस्सतहुमुल बअसाउ वज़्ज़र्रा वज़ुल्ज़िलू हत्ता यक़ूलर रसूल वल्लज़ीना आमनू माअहु मता नस्रुल्लाह।
الا ان نصر اللہ قریب۔ اللہ ذوالجلال اپنے قرآن دے اندر اونا لوگاں دا تذکرہ فرما رہے نے۔ آئیے ذرا غور فرمانا، میں عرض کر رہا ہوں میرے پاک پیغمبر علیہ السلام خود اسلام تے مضبوط نے، میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ بھی اسلام تے مضبوط نے۔ میں صدقے جاواں ایک دن صدیق اکبر کہہ دو رضی اللہ تعالی عنہ، حضرت ابو بکر صدیق ایک دن اپنے گھروں آ رہے نے تے آمدیاں نظراں حضرت بلال تے پہ جاندیاں نے۔ کہو رضی اللہ تعالی عنہ۔ حضرت بلال نو امیہ ظالم ڈانگا مار دائے پیا، نالے بلال نو گالیاں کٹ دے تانے تے مینے دیندہ جا رہے آئے۔ بلال تو تے روٹیوں مہنگے معاذ اللہ، بلال تینوں تے چاند ٹکیاں واسطے خریدن لئی تیار کوئی نہیں۔ حضرت ابو بکر صدیق نے دیکھیا اے بلال تے ظلم تے زیادتیاں کردہ نظر آ رہے آئے۔ اللہ ذوالجلال دی قسم سانو اسلام مل گیا مفت اندر، سانو قرآن مل گیا مفت اندر۔ اگر اسلام دی قدر پوچھنی ہے تے حضرت بلال نو پوچھ لے۔ امیہ ظالم طرح دیاں مصیبتاں دیندہ جا رہے آئے تے حضرت ابو بکر صدیق آندے نے امیہ کیوں اس بیچارے تے ظلم تے زیادتیاں کردہ جا رہے آئے، کیوں بلال نو گالیاں دینا نظر آ رہے آئے تے نالا بلال نو الگ کر کے حضرت ابو بکر صدیق فرماندے نے بلال نو کلمہ اچھی پڑھنا ہے تے انہوں آگ لگ جاندی ہے، بلال کلمہ تھوڑا جہا ہولی پڑھ لیا کر، بلال اجے بڑا وقت پہ آئے، اللہ زندگی دے گا تے کلمے دیاں بولیاں تے بولیاں ہی جانیاں نے، بلال کلمہ تھوڑا جا ہولی پڑھ لیا کر، انہاں بے ایمانہ نو آگ لگ جاندی ہے۔ حضرت بلال نو حضرت ابو بکر صدیق نے گال کیتی تے واپس چلے جاندے نے۔ پھر ایک دن ابو بکر آئے نا تے امیہ ظالم حضرت بلال نو تانے تے مینے دیندہ ہے اور زمین تے آگ دا بستر لگا دیتا جاندہ ہے اور بلال نو اوپر لٹا کے حضرت بلال تے پاری پتھر رکھ دیتا جاندہ ہے۔ بلال دے جسم دی چربی پگل کے انگارے بوجھ رہنے پر اپنی زبان دے وچوں پڑھی جاندہ ہے اللہ احد۔ اللہ ذوالجلال دے ترانے بلند کردہ جا رہے آئے۔ حضرت ابو بکر فرماندے نے بلال میں جو تینوں آکھیا سی تو اچھی کلمہ پڑھنے تے انہاں دے کلیجے سڑ جاندے نے، بلال کلمہ تھوڑا جہا ہولی پڑھ لیا کر، رائے ویڑ دے اندر رہن والیا جڑا جواب حضرت بلال نے دیتا ہے سونے دے پانی دے لکھن دے قابل ہے۔ حضرت لاندے نے ابو بکر میں کوشش تے بڑی کرنا وہاں پر ہولی پڑھن دے اندر او مزہ ہی نہیں، ہولی پڑھن دے اندر او سرور ہی نہیں، جویں جویں کلمہ اچھی پڑھنا وہاں ڈانگاں بہتیاں وجدیاں نے تے ایمان وددا جاندا ہے۔ سبحان اللہ، ڈانگاں بہتیاں وجدیاں نے تے ایمان وددا جاندا ہے۔ اے اسلام اے ایمان، دعا کرو اللہ سانو سارے نو انج دا ایمان نصیب فرما دے۔ حضرت بلال نو انیاں تکلیفاں تے آزمائشاں، بلال دا جرم کیے، بلال دی غلطی کیے، بلال نے زبان دے وچوں پڑھ لیا لا الہ الا اللہ، اللہ ذوالجلال دی توحید نو اپنے سینے نہ لگا لے آئے۔ کہندا امیہ تینوں مل لے آیا میں، کہندا
ਉਮਈਆ ਤੈਨੂੰ ਮੁੱਲ ਲਿਆਇਆ ਮੈਂ ਹੁਣ ਹੋ ਗਿਆ ਮੋਮਿਨ ਪਤਾ ਏ ਪਾਇਆ ਮੈਂ ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਅੱਗੋਂ ਆਹੋ ਪੁਕਾਰਦਾ हजरत बिलाल डरे नहीं परेशान नहीं होए बल्कि उमैया नू जवाब दे रहे ने ओ उमैया सुन ले पूज पूज बुत सारी उमर लंघा लई पूज पूज बुत सारी उमर लंघा लई हुन शुक्र खुदा दा दौलत वहदत दी पा लई पढ़िया कलमा दिलों अहमद सरदार दा नाम मुहम्मद वाला काल जेठार दा इत्थे ही बस नहीं हजरत बिलाल नू इन्ना परेशान कीता कि अग दे अंगारे बुझ जांदे ने और इन्ना जालमां ने पत्थरां दी बारिश कर दिती है नाल हजरत बिलाल नू आंदे ने बिलाल अज पता लगा ही ना एक रब नू मनन दी की कीमत पैंदी है नबी दा कलमा पढ़न वास्ते किन्नियां मारां खानियां पैंदियां ने रेत दे पत्थरां उत्ते फिरन कसीट दे जिस्म ते दाग पै गए जिवें फुल ने चीट दे दर्दमंद पै वेख अखियां मीट दे पर तरस न खावे हरगिज टोला कुफार दा नाम मुहम्मद वाला सल्लल्लाहु अलैहि वसल्लम ए ओ लोग ने जिन्हां दी खूबी अल्लाह जुल जलाल ने अपने कुरान दियां ऐतां बना दित्तियां ने अल्लाह जुल जलाल फरमांदे ने सुम्मस्तकामू फला खौफुन अलैहिम वला हुम यहज़नून। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे प्यारे सहाबी हजरत खुबैब कह दो रजी अल्लाह ताला अन्हो आका अलैहिस्सलातु वस्सलाम दे ओ सहाबी ने मक्के वालियां ने इनू कैद किया इन्हां नू और मक्के दी मंडी दे अंदर आ वेचिया हारस दे बेटिया ने खरीदिया खुबैब रजी अल्लाह ताला अन्हो उन्हां नू खरीदिया और कहन लगे ये साडे बाप दा कातल है असी अज इहदे कोलों अपने बाप दा बदला लेना है और असी इहनू इक्को वारी नहीं मार देना इहनू तरसा तरसा के तड़पा तड़पा के असी मारना है इक्को वारी इहदे कोलों बदला नहीं लेना जिवें असी इहनू तड़पा तड़पा के मारांगे साडे दिल नू सुकून ज्यादा होएगा। हाय अल्लाह मेरी तौबा मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे सहाबी नू हजरत खुबैब नू अपने घर दे अंदर लैके आ गए ने कहन लगे हुण इहदे नाल इंज दा सलूक करने आ एक कमरे दे अंदर हजरत खुबैब नू बंद कर दिता जांदा है बाहरों दरवाजे दा ताला लगा दिता जांदा है कहन लगे ना इनू खान नू कुछ देना है ना इनू पीन वास्ते कोई चीज देनी है कमरे दे अंदर तड़प तड़प के मर जाएगा ते सानू सुकून ज्यादा होएगा। वारशां वालिया रब्बा तेरे नबी दे परवानिया ने हक अदा कर दिता जिन्ना अपनी जुबान चो कलमे दा इकरार कीता उन्हां सारी जिंदगी प्यारे पैगंबर दे कदमां विच लगा दिती है प्यारे पैगंबर अलैहिस्सलाम तो अपना तन मन धन लुटा दिता है और मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे सहाबी नू कमरे दे अंदर बंद कर दिता गया है कई दिन गुजर
گئے نے تے کافراں دی عورت کہن لگی میں سوچیا میں ویکھاں تے صحیح نہ کمرے دے اندر ساڈا قیدی بند ہے نہ کھان واسطے کوئی چیز ہے نہ پین واسطے کوئی چیز ہے میں ویکھاں تے صحیح زندہ ہے کہ مر گیا ہے کہن لگی میں دروازے تو چیت لا کے انج اکھ لا کے کمرے دے اندر نظراں ماریاں اللہ ذوالجلال دی قسم خبیب دے سامنے وہ پھل پہنے جڑے پورے مکے وچوں نہیں لبدے سبحان اللہ جدو بندہ اللہ ذوالجلال تے اپنیاں ڈوریاں سٹ دیندا ہے نا پھر اللہ ذوالجلال آسمان تو غیب تے خزانے وچوں مدد کر دینے حضرت خبیب دے سامنے او پھل پہنے جڑے پورے مکے دے وچوں نہیں لبدے انہاں ظالماں نے حضرت خبیب نو کمرے دے وچوں باہر کڈیا اینج سولی دین دیاں تیاریاں کر رہے نے جگہ تے وقت مقرر کر دتی گئی ہے لوگ سارے آ رہے نے آج چوک دے اندر خبیب نو سولی دیتا جانا ہے خبیب دا کی حشر ہوندا ہے اے سارے لوگ ویکھن واسطے آ رہے نے تے حضرت خبیب نو سولی تے چاڑن تو پہلا انہاں ظالماں نے جسم تے تلواراں دیاں نوکاں مارنیاں شروع کر دتیاں نے نیزیاں دیاں انیاں چبو رہے نے حضرت خبیب دے جسم تو بوٹیاں ڈگ ڈگ کے زمین تے جا رہیاں نے اور حضرت خبیب نو کہن لگے خبیب آج تے تو آنا ہوئیں گا میری جگہ تے کتے میرا نبی آ جاوے تے میری جان چھوٹ جاوے حضرت خبیب آندے نے ظالموں کنج دیاں گلاں کر رہے ہو میری ایک جانے جڑی ہونے نکل جانی ہے اگر میریاں 100 جانا ہون میں آمنہ دے لال دی جند جان تو قربان کر دیواں کوئی ڈر نہیں سولی دا کوئی ڈر نہیں موت دا سزا کیے حضرت خبیب نو انہاں ظالماں نے سولی تے چاڑیا پھائلا لگے نے تے حضرت خبیب نے آسمان دی طرف نظرہ اٹھائیاں جاندیاں جاندیاں کہہ لگے نے عرشاں والے ربا میرا پیغام اپنے نبی نو دے دینا اور حضرت خبیب نے اپنے داتا دے سامنے جڑی گل کیتی ہے حضرت خبیب نے جڑے الفاظ بولے نے اے خدا نبی اپنے نو تو دیں سنے ہاں میرا اے خدا نبی اپنے نو تو دیں سنے ہاں میرا مکے والے اصولی دیتا یار خبیب جو تیرا کوئی پرواہ نہیں جے میں مارے جاواں حضرت خبیب کوئی پرواہ نہیں جے میں مارے جاواں اے تن اپنا کراں قربان اے سر صدقے نظرانہ کر کے اے سر صدقے نظرانہ کر کے میں قرب حضوری پاواں تے نال خبیب آندے نے اللہ ذوالجلال دے نبی جی گناہ میرا کوئی نہیں غلطی میری کوئی نہیں چوری میں نہیں کیتی کسے دا چگا میں نہیں لٹیا کسے نو پریشان میں نہیں کیتا سزا کاندی مل رہی ہے ایس گلو مینو پھائے لاواں ایس گلو مینو پھائے لاواں کیوں میں تیرے سنگ لائیاں کیوں میں واحد رب پجیندہ کیوں میں واحد رب پجیندہ بس اہین جرم خطائیاں
حضرت خبیب نے اپنی جان دا نذرانہ پیش کر دیتا ہے، لیکن اسلام تے ایسے مضبوط رہنے، ایسے پکے رہنے۔ پھر اللہ ذوالجلال نے اعلان کر دیتا، اے میرے سونیا، تیرے جننے بھی صحابہ نے حضرت ابوبکر صدیق تو لے کے حضرت طفیل رضی اللہ تعالی عنہ اے ٹر دے زمین تے نے، میں اللہ ذوالجلال نے آسمان تو اعلان کر دیتا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اے میرے سونیا، میں اللہ تیرے صحابہ تے راضی تے تیرے صحابہ میرے تے راضی۔ سبحان اللہ۔ انہاں لوگاں نے قربانیاں دیتیاں دین دی خاطر، اسلام دی خاطر، ایمان دی خاطر۔ آج اسی پیارے پیغمبر دا کلمہ پڑھے ہے، لیکن اسی اپنے اسلام نو نظر ماریے، اپنے ایمان تے نظر ماریے کہ میرے آقا علیہ السلام دے پروانیاں نے قدم قدم تے اللہ ذوالجلال دی توحید دا پیرا دیتا، اور آمنہ دے لال علیہ السلام دے کلمے نو پڑھیا، او دا حق ادا کر دیتا۔ اور کیڑے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نے جنہاں نو اللہ ذوالجلال نے اے عظمت عطا فرمائی ہے۔ پٹی صاحب ایسی او جماعت ہے، مل کے مدنی نال رتبے پا گئے، مل کے مدنی نال رتبے پا گئے، ایسے بنے مرید بھئی جاگتے چھا گئے۔ اے صحابہ میرے پاک پیغمبر دی جماعت ہے، مل کے مدنی نال رتبے پا گئے، ایسے بنے مرید بھئی جاگتے چھا گئے۔ میں صدقے قربان اونا یاراں تو، جنتی جنانوں پاک نبی فرما گئے، جنتی جنانوں پاک نبی فرما گئے، ایسے بنے مرید بھئی جاگتے چھا گئے۔ ختم نبوت دا یارو سورج چمکیا، شرک و بدعت دے بوٹے مرجا گئے، شرک و بدعت دے بوٹے مرجا گئے، ایسے بنے مرید بھئی جاگتے چھا گئے۔ جنہ رواں تو میرے آقا لنگ گئے، امبر تے کشتوریاں برسا گئے، امبر تے کشتوریاں برسا گئے، ایسے بنے مرید بھئی جاگتے چھا گئے، مل کے مدنی نال رتبے پا گئے۔ اللہ ذوالجلال فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون۔ انہوں نے ایسی استقامت اختیار کیتی ہے، انہوں دا نظریہ ایسا مرد ہے ہی ہے نے۔ اللہ ذوالجلال دی قسم ہے جیڑیاں عورتاں نے کلمہ پڑھیا ہے انہوں نے پیراں تے پکیاں رہن دا حق ادا کر دیتا ہے۔ میرے آقا علیہ السلام دی ایک پیاری صحابیہ حضرت سمیہ کہہ دیو رضی اللہ تعالی عنہا، جلادہ نے حضرت سمیہ نو پکڑیا، کہن لگی سمیہ
یا محمد دا کلمہ چھڑ دے یا مرن واسطے تیار ہو جا۔ ذرا ایمان چیک کریا جے عورتے کہن لگے کلمہ چھڑ دے یا مرن واسطے تیار ہو جا، تے حضرت سمیہ کہن لگیاں مرنا منظور حق چھڑنا منظور، حق چھڑنا منظور نہیں۔ اینا ظالمہ نے حضرت سمیہ دی ایک لات ایک اونٹ نال بن دین دینے، دوسری لات دوسرے اونٹ نال بن دین دینے۔ کہن لگے سمیہ آخری موقعی آخری وار ننگی، سمیہ کلمہ چھڑ دے کلمے دا انکار کر دے۔ جلادہ نے حضرت سمیہ نو پکڑیا ہویا ہے، تے حضرت سمیہ آن دیئے میرا جسم تو آڈے قبضے ویچے تے دل عرش والے رب دے قبضے ویچے، یعنی جسم تو آڈے قبضے چے تے دل ایمان نال دسو دلانو پھیرن والا کون ہے؟ اللہ ذوالجلال ہی ہے نا۔ ہدایت بھی اللہ ذوالجلال دین والے نے، دلانو پھیرن والے بھی اللہ ذوالجلال نے۔ ماں جی سمیہ نے کیا کہ میرا جسم تو آڈے قبضے اندر ہے، دل تے عرش والے رب دے قبضے دے اندر ہے۔ اینا ظالمہ نے حضرت سمیہ نو جدو اینا ستایا حتیٰ کہ حضرت سمیہ جامع شہادت نوش کر جاندیاں نے۔ ایک تاریخ اسلام دے اندر پہلا خون ہے جڑا میرے پاک پیغمبر دی صحابیہ دا بہرے آئے، اور مولا فرماندے نے مکے اندر ایک بی بی کلمہ بولے مکے اندر ایک بی بی کلمہ بولے آئیاں سینکڑے مصیبتاں نہیں دل ڈولے بدن اونٹا نال بن کے دو پھاڑ ہو گیا، بدن اونٹا نال بن کے دو پھاڑ ہو گیا، پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ کوئی 70 دیاں مار کے دوارے آمدہ، کوئی 70 دیاں مار کے دوارے آمدہ، پڑھ کے کلمہ عزتائیں عظمتاں پاوندہ، پھر جبرائیل دی شکل دا اتار ہو گیا، پھر جبرائیل دی شکل دا اتار ہو گیا، جندہ سنگ نبی دے پیار ہو گیا، پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ اللہ ذوالجلال فرما رہے نے اما حسبتم ان تدخلوا الجنہ ولما یاتکم مثل الذین خلوا من قبلکم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله۔ آج اشیاء نے ایمان جاندہ تے جائے، دولت نہ جائے، رشتہ داری نہ جائے، برادری نہ جائے، یار بیلی نہ جان، ہمسائے نہ جان، اونا دا نظریہ ایسی سارا جہان جاندہ تے جائے پر ایمان نہ جائے، اونا دا نظریہ ایسی۔ اس واسطے اللہ ذوالجلال نے اونا نو مقام تے مرتبے عطا فرما دیتے نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی دین دی خاطر، پیارے پیغمبر علیہ السلام دی عظمت دی خاطر اپنا سب کچھ قربان کر دے جا رہے نے، اور جدو انہوں نے کلمہ پڑھیا پھر کلمہ پڑھن دا حق ادا کر دیتا ہے۔ میرے پاک
پیغمبر علیہ السلام دے پیارے صحابی حضرت جعفر کہہ دو رضی اللہ تعالی عنہ. حضرت جعفر نا میدان جنگ دے اندر تشریف لے گئے. اور کون حضرت جعفر؟ حضرت ابو طالب دے بیٹے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ. انہاں دے بھائی جناب جعفر نے میرے پاک پیغمبر علیہ السلام دے چاچا زاد پائی جناب جعفر اور پیارے پیغمبر علیہ السلام دے صحابی نے انج میدان جنگ دے اندر تشریف لے جا چکے نے. دشمن دے نال آمنا سامنا ہو جاندا ہے. انہاں نے اسلام دا پرچم اپنے ہاتھ اندر بلند کیتا ہے. ایک ظالم نے وار کیتا, حضرت جعفر دا سجا بازو بھی کٹ جاندا ہے. انہاں نے جلدی نال اسلام دا پرچم اپنے کھبے ہاتھ اندر پھڑ لیا. ادھر ایک دشمن نے وار کیتا, تلوار ماری تے حضرت جعفر دا کھبا بازو بھی کٹ جاندا ہے. انہاں نے اسلام دا پرچم زمین تے نہیں ڈگن دیتا, جلدی نال دنداں دے اندر رکھ کے بلند فرما رہے نے. ایک ظالم نے تلوار ماری, حضرت جعفر جامے شہادت نوش کر جاندے نے. اینا لوگاں نو اسلام دی قدر دا پتا ہے, اینا لوگاں نو ایمان دی قدر دا پتا ہے, اینا لوگاں نو اللہ ذوالجلال دی توحید دا پتا ہے. حضرت جعفر جامے شہادت نوش کر جاندے نے. میرے پاک پیغمبر علیہ السلام نو اطلاعاں ملیاں. پیارے پیغمبر علیہ السلام اپنے گھروں نکلے, سیدھے حضرت جعفر دے گھر تشریف لے جاندے نے. حضرت جعفر دی بیوی حضرت اسماء بنت امیس رضی اللہ تعالی عنہا, یعنی بیوی جعفر دیئے تے پابی میرے محمد مصطفیٰ دیئے صلی اللہ علیہ وسلم. میرے پاک پیغمبر علیہ السلام نے اجازتاں لیاں تے اندر چلے جاندے نے. ویکھیا نا حضرت اسماء کھانے دا سامان تیار کر رہیاں نے. میرے آقا فرماندے نے اسماء جعفر دے بچے کتھے نے؟ حضرت اسماء نو میرے پاک پیغمبر علیہ السلام نے پوچھیا. اے چھوٹے چھوٹے بچے حضرت جعفر دے میرے پاک پیغمبر دے سامنے کھڑے نے. اللہ ذوالجلال دے نبی بچیاں نو کدی سینے نہ لگاندے نے, کدی میرے پاک پیغمبر پیار والا ہاتھ پیر دینے. نال پیارے پیغمبر علیہ السلام زاروں کے تار روئی جا رہے نے. حضرت اسماء عرض کر دیا نے, اللہ ذوالجلال دے نبی جی خریت ہے وینا, کدی بچیاں نو اپنے سینے نہ لگان دے ہو, کدی بچیاں دے سر تے پیار والا ہاتھ رکھ دے ہو, اور نال تو اڈیاں اکھاں وچوں آنسواں دیاں چڑیاں لگ گئیاں نے. وجہ کی ہے؟ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اسماء آج جعفر دے بچے یتیم ہو گئے نے. حضرت جعفر نے اللہ دی راہ وچ لڑ دیاں اپنی جان دا نذرانہ پیش کر دیتا ہے. حضرت اسماء دیاں بھی اکھاں برس پیندیاں نے. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اسماء حضرت جعفر نے اللہ دی رضا دی خاطر اسلام دی خاطر اپنی جان دا نذرانہ پیش کر چھڑے آئے. اور ایک صحابی بیان کردہ ہے, میں اپنیاں اکھاں دے نال حضرت جعفر دا لاشا ویکھیا. حضرت جعفر نو تلواراں دے نیزیاں دے تیراں دے 50 زخم لگے نے تے 50 زخم سارے سینے تے لگے نے. یعنی یہ وہ لوگ نے کہ جنہ اسلام دے سامنے اپنا سینہ رکھ دیتا ہے. جان جانی منظور ہے لیکن حق چھڑنا منظور نہیں. تو اس واسطے سانو یہ چاہیے کہ اسی اپنی اصلاح کریے, اسی بھی اپنے ایمان دا جائزہ لئیے, اسی پیارے پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھے ہے. اور جدو کوئی بندہ اپنے پیران تے پکا ہو جاندہ ہے نا, جم جاندہ ہے, ڈٹ جاندہ ہے, پکا ہو جاندہ ہے, پھر اللہ ذوالجلال نے فرمایا ہوئے گا کہ ان الذین قالوا ربنا اللہ
ثم استقاموا جدو کوئی بندہ استقامت اختیار کر جاندا ہے جدو کوئی بندہ اپنے دین تے پکا تے ثابت قدم رہن لگ جاندا ہے اللہ ذوالجلال فرماندے نے تتنزلو علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون جدو کوئی بندہ اپنے پیرا تے پکا ہو جاندا ہے اللہ ذوالجلال فرماندے نے تتنزل علیہم الملائکہ پھر اس بندے واسطے آسمان تو فرشتے اتر آندے نے اس بندے دی مدد کرن واسطے آسمان دے فرشتے آ جاندے نے میرے پاک پیغمبر علیہ السلام نے ایک صحابی آ کے عرض کردا ہے اللہ ذوالجلال دے نبی جی میں نو چھوٹی جی نصیحت کر دے وہ جدے تے میں عمل کراں میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا قَالَ آمَنْتُ بِاللَّهِ ثُمَّ اسْتَقِمْ اپنی زبان دے بچوں کہہ دے میرا رب اللہ ہے سبحان اللہ کون ہے میرا رب اللہ ہے پھر اے دیتے پکا ہو جا اے دیتے استقامت اختیار کر جا جدو بندہ استقامت اختیار کرے گا پھر اللہ انشاءاللہ الرحمن اس دنیا تے بھی عزتاں عطا کرنگے کل قیامت والے دن اللہ ذوالجلال اپنی جنت دا وارث بنا دیں گے جیڑی صحابی نے آمنہ دلال علیہ السلام کو لو نصیحت پوچھی قل آمنت باللہ ثم استقیم جدو ایمان لے آؤ کلمہ پڑھ لو پھر او دیتے ڈٹ جاؤ مضبوط ہو جاؤ جم جاؤ پھر آسمان تو فرشتیاں دیاں کتاراں تو آڈے واسطے آن لئی تیار نے اللہ منو اور تو ساریانو رب العالمین اصل دے اندر ویکھنا چاندے نے کہ نش کون جاندہ ہے پاج کون جاندہ ہے اور اپنے پیران تے پکا کون رہ جاندہ ہے جدو بندہ پیران تے پکا ہو جاندہ ہے میرا ایمان ہے کہ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نے کلمہ پڑھیا اور کلمہ پڑھن دا حق ادا کر دیتا انہوں نے اپنی جانا دینا منظور کر لیا نہ رب دا قرآن چھڑیا نہ مصطفیٰ دا ساتھ چھڑیا اللہ منو اور تنو ساریانو قرآن و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین